کہ وڈا رتبہ اے مولا غازی دا، لکھ دینا یار تحریر اے۔ وڈا رتبہ اے مولا غازی دا، لکھ دینا یار تحریر اے۔ کوئی در توں خالی نہیں ویندا، ایڈا غازی یار امیر اے۔ کیا بات ہے! کہ وڈا رتبہ اے مولا غازی دا، لکھ دینا یار تحریر اے۔ کوئی در توں خالی نہیں ویندا، ایڈا غازی یار امیر اے۔ تے رہواں بن کے نوکر غازی دا، ایہو آہدا یار ضمیر اے۔ او ہر مشکل کاظم ٹل ویسی، عباس جو کامل پیر اے۔ ہر مشکل کاظم ٹل ویسی، عباس جو کامل پیر اے۔ بہت محبت، حوصلہ افزائی دا بہت شکریہ۔ سائیں یوسف حسین یوسف صاحب، اک خواب تہاڈی نذر کرن لگا کہ کل رات کوں کاظم خواب ڈٹھے تے خواب وچ ڈھول جناب اے۔ کل رات کوں کاظم خواب ڈٹھے تے خواب وچ ڈھول جناب اے۔ اوندے بازو ہن میرے مونڈھاں تے، پیا لگدا ڈھول نواب اے۔ بہت محبت۔ کہ کل رات کوں کاظم خواب ڈٹھے تے خواب وچ ڈھول جناب اے۔ اوندے بازو ہن میرے مونڈھاں تے، پیا لگدا ڈھول نواب اے۔ تے ایڈا مونجھا ہاں میں کملے دا، او جیندا کوئی نہ یار حساب اے۔ او کیویں رات گزری، کیا آکھاں، کیا غضب دا یار او خواب اے۔ بہت محبت، بہت محبت۔ جناب یوسف چودھری صاحب، کہ اللہ پاک گواہ ہے، قسم خدا دی، پھل جیہا یار سلیکٹ کیتا ہے۔ انگلش کافی نال کہ اللہ پاک گواہ ہے، قسم خدا دی، پھل جیہا یار سلیکٹ کیتا ہے۔ مینوں جدن دا کاظم توں ملیا اے، ہر اک نوں یار ریجیکٹ کیتا ہے۔ تے مینوں اپنا ہوش وی نہیں رہندا، او تیری انج تصویر نے ایکٹ کیتا ہے۔ او ہک تیں نال یاری لا کے چن اساں پہلا کم پرفیکٹ کیتا ہے۔ بہت محبت، قدر افزائی دا بہت بہت شکریہ۔ ایہہ غزل کہ نال غریب دے باہوے کون، نال غریب دے باہوے کون، دکھ دس یار ونڈاوے کون۔ نال غریب دے باہوے کون، دکھ دس یار ونڈاوے کون۔ سب دی یاری نال امیراں، نال غریباں لاوے کون۔ سب دی یاری نال امیراں، نال غریباں لاوے کون۔ تے نخرے جیندے ملک توں وکھرے، نخرے جیندے ملک توں وکھرے، اوندے نخرے چاوے کون۔ تے فخر گھمنڈ نی رب نوں بھاندا، فخر گھمنڈ نی رب نوں بھاندا، ایہہ گل ہن دساوے کون، ایہہ گل ہن دساوے کون۔ تے لوکاں دے عجائب دساندن، لوکاں دے عجائب دساندن، خود تے جھاتی پاوے کون۔ تے اچیاں واسطے بکرے حاضر، اچیاں واسطے بکرے حاضر، غریب دے وال رجاوے کون۔ تے خالص پیار دی اکلی ہووے، خالص پیار دی اکلی ہووے، ایجھی چاہ پلاوے کون۔ تے زہر جوگے وی پیسے کینی، زہر جوگے وی پیسے کینی، ہانڈی یار پکاوے کون۔ زہر جوگے وی پیسے کینی، ہانڈی یار پکاوے کون۔ تے بکھ دا کوئی وی مذہب نہیں ہوندا۔ ہاں، بکھ دا کوئی مذہب نہیں ہوندا۔ بکھ دا کوئی وی مذہب نہیں ہوندا، بخت نوں ایہہ سمجھاوے کون۔ تے اپنے منہ چوں کڈھ کے کاظم، اپنے منہ چوں کڈھ کے کاظم، بکھیاں نوں کھلاوے کون، بکھیاں نوں کھلاوے کون، نال غریب دے باہوے کون۔ دو اشعار کہ کالا سوٹ، عتیق الحق صاحب تہاڈی نذر ہے کہ کالا سوٹ بے شک پایا کر، کداں ساڈے وی دکھ ونڈایا کر، تے میکوں قسم خدا بڑا چنگا لگدا ہے، کداں ساڈا وی نمبر ملایا کر۔ استاد مٹھو لالی، انہاں دی نذر ہے کہ میکوں خوشیاں کڈن نصیب تھئین، میکوں خوشیاں کڈن نصیب تھئین، ہر ویلے درد دے پہر ملے۔ ہئی رولیا زخماں جا جا تے، ہر شام صبحائیں میکوں قہر ملے۔ تے پر حامی میڈے پیار دی چن، شالا تہاکوں وسدا شہر ملے۔ کاظم کیتے کرو روز دعاواں، میکوں یار ملے یا زہر ملے۔ کاظم کیتے کرو روز دعاواں، میکوں یار ملے یا زہر ملے۔ آخری چند دو دوہڑے، اس دے بعد اجازت۔ کہ میری نکی عمر دا پیار جو ہے، امید حق صاحب، حمزہ لک صاحب پردیسی بھائی، انہاں دی نذر ہے کہ میری نکی عمر دا پیار جو ہے، میرا چن سوہنا کدی رسے نہ۔ میری نکی عمر دا پیار جو ہے، میرا چن سوہنا کدی رسے نہ۔ تیرے ہک سڈ تے میں بھج آساں، کدی غیر دے اگے جھکے نہ۔ میری نکی عمر دا پیار جو ہے، میرا چن سوہنا کدی رسے نہ۔ تیرے ہک سڈ تے میں بھج آساں، کسے غیر دے اگے جھکے نہ۔ تے اتھے ہر کوئی دشمن پیار دا اے، کدی دل دے راز توں دسے نہ۔ او تیرے باجھوں کاظم مر ویسی، کسے غیر دا ہتھ توں نپے نہ۔ تیرے باجھوں کاظم مر ویسی، کسے غیر دا ہتھ توں نپے نہ۔ آخری دوہڑا کہ تیکوں ڈیکھ تے جی میرا ٹھر ویندا اے، میری اکھ دا چین قرار اے۔ تصور لک صاحب، تہاڈی نذر ہے کہ تیکوں ڈیکھ تے جی میرا ٹھر ویندا اے، میری اکھ دا چین قرار اے۔ تیرے نال ہریالی گلشن دی، میری زندگی وچ بہار اے۔ تے میکوں اج دے لوک نواب آہدن، میرا توں جو چن سردار اے۔ بس چن کاظم توں نہ وچھڑیں، میرا ہکو ہک توں دلدار اے۔ اردو دا آخری شعر کہ سئیں یوسف بلوچ صاحب دے کہ اب دسمبر بھی جون لگتا ہے، قابل غور کہ اب دسمبر بھی جون لگتا ہے، میرا بسترے پہ خون لگتا ہے، اور کال ہوتی ہے جیز والوں کی، اور مجھے تیرا فون لگتا ہے۔